تسلی اپنے بادشاہ نوں سدے دیو بھائی سدیے اپنے بادشاہ سدے تیار ہو بھائی سدیے جلوس بنا لونا کھانے وال کراس کرنا بس دے اگو پارٹی دا جھنڈا لا لونا جے بندے پوچھن چا بھائی کی دے ویندے ہو جی پارلیمنٹ تے حملہ کرنا ہے وہ کیوں کریں دے ہو اگلے نو ڈھانا ہے آپ بانا ہے اگلے نو ڈھانا ہے آپ بانا اگر تسا میرا ساتھ دیو تو میرا دل پیار ہے میں پکی پکی تواڈی جیند نہ چھڑا مہینہ دیکھو لالا میرا دل بن گیا میں پکی پکی تواڈی جیند چھڑاوا بابا لیلا شاہ جی جیند کی میں چھڑاوا میں کھڑا منبر تے میں کھڑا پردہ بار وچ ظہور میں کھڑا پردہ مولا دی آمد میں پیارے نہ تواڈی گواہی میں مولا نوں پیار دا مولا لالا اگر تساں علامہ حسین بخش جاڑا مرحوم دی کتاب پڑھو نا اپنی کتاب وچ او لکھ دین کہ جس بندے نو تڑا پے جنو سکھ کے بارویں دے ویکھن دی او اپنی کتاب وچ لکھ دین اس بندے نو نیندر نہیں آندی او بندہ سمجھدا نیندر دا غلبہ آ بھی جاوے او دیاں اکھی کھلیاں راندیاں او صرف اکھی کھلیاں نہیں رکھدا بلکہ او بندہ اپنے کان تیار رکھدا ہے بھائی جان اکھی ہوندی ہیں ویکھن واسطے کان بھائی غلام باس کیوں تیار رکھدا ہے کان کس وجہ تو تیار رکھدا ہے کوئی فرشتہ ہوے اعلان کرے تے آ کے آکھ جا اٹھ سارا جگ نور نور ہو گیا اج تہاڈے مولا دا ظہور ہو گیا غلام عباس اجازت لے کے ایک شعر بھی گانا چاہنا جو چاہے کہ خدا کے حسن کا جلوہ دیکھے جو چاہے کہ خدا کے حسن کا جلوہ دیکھے وہ دعا کرے کہ ظہور امام ہو جائے نعرہ حیدری بسم اللہ
تون سلامت رکھے